مولانا فرما رہے سن سب کو پہلا حق انسان دے اوتے رب دی عبادت کو بعد جڑا ہے وہ انسان دے ماں تے پیو دا ہے۔ ماں پیو نے جم دیتا، پال دیتا، سانب دیتا، جوان کر دیتا، کام مک گیا نہیں۔ ایک صحابی آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی دی دربار سنو، زندگی دے اندر تے ماں پیو دا اینا حق ہے کہ رب آخدا ہے اف اف، اے عربی دا لفظ ہے اف۔ اور میں اپنی پنجابی دے اندر دسا، اپنی زبان دے اندر دسا، مادری زبان اف کینوں آندے ہیں؟ ماں نے آکھا پتر گلاس دے، اف دا مطلب اپنی زبان اف چھٹ پاس اف، میں نہیں دینا، میں نہیں آنا، ایویں کر دیے ماں، یہ اف ہے اف اف۔ جو میں بھی سوچا تسی بھی سوچو اگر ساڈے ماں پیو سانو ساتھ نے تے اسی اے اف دا کتنا کونا نو قرآن آخدا ہے اف نہ کری، جلے ماں پیو سدے کی کری؟ قرآن آخدا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، ماں پیو دے میٹھا میٹھا بولی، اگر میٹھا میٹھا نہیں بولے گا تو ساری زندگی دے تیریاں نیکیاں نو سلب کر کے تینوں جہنم دے اندر سٹ دے۔ اور ایک گل یاد رکھا جی، ماں پیو ناراض ہوئے مر گیا، ماں پیو نے جانا ہے اسی نہیں جانا، ماں پیو ناراض چلا گیا، ماں پیو نے نہیں بنایا، پچھو ایسے عمل بھی نہیں کیتے، رب فرماندا ہے وہ بھاوے مسلمان ہی کیوں نہ ہوئے گا، ماں پیو دا نا فرمان ہوئے گا تو میں انہوں جنت کدے نہیں دینی، ان دا ٹھکانہ جنت ہی جہنم ہی بڑا ماں۔ اے ماں پیو ساڈے واسطے جنت بھی ہے، اے ماں پیو ساڈے واسطے جہنم بھی ہے۔ اسی چاہیے آپ دے ہتھے جنت کما لیے، اسی چاہیے آپ دے ہتھے جہنم کما لیے۔ پھر جڑی ماں ہوندی ہے نا، ماں پیو دے وچوں جڑی ماں ہوندی ہے، انہوں تے رب نے بنایا ہی وکھرے انداز ہے۔ رب نے بھی یہ فرمایا کہ میں بندے نال 70 ماواں کو بھی زیادہ پیار کرنا۔ معلوم ہوگا کہ ماں دا پیار دنیا دے اندر انوکھا ہے، ماں دی محبت دنیا دے اندر انوکھی ہے، ماں دیا شفقتاں دنیا دے اندر اوکھیاں نے، ماں دی جڑا تعلق اپنے اولاد نال ہوندا ہے کدھروں نہیں لبدا، ایک ماں ہی تو ہوندی ہے، بندہ برا ہوئے، بندہ چنگا ہوئے، بندہ گندا ہوئے، ایک ماں ہی دی ہے جڑے دوپٹے دے نال منہ صاف کر کے آکھدی ہے میرے لال ورگا تے کوئی نہیں۔ یہ دعاواں، یہ محبتاں لکھ جگ پھر لو کسے پاسوں نہیں ملنیاں، یہ صرف ماں دے منہ چوں ملدیاں نے۔ میں تے ہمیشہ آخدا رہ جانا میوں جنہاں دیا ماواں زندہ نے ادب کریا کرو، لیکن جلے ماں مر جائے گی نا او میاں محلے دار دی قبر تے مٹی پاونا سوکھا ہے، رشتہ داراں دی قبر تے مٹی پاونا سوکھا ہے، اور یارہ بیلیاں دی قبر تے مٹی پاونا سوکھا ہے۔ مل ادو لگے گا جلے ماں پیو دی قبر تے مٹی پاوے گا، مل ادو لگے گا جلے ماں پیو دا جنازہ قبری چک کے قبرستان رکھی کھڑا ہوئے گا، تے مل ادو لگے گا جلے ماں نو قبر دفنا کے اٹھا لا کے اوے مٹی پارے ہوئے گا۔ اوے انہاں مٹیاں دے روندا تا اسی اللہ دے نبیاں نو بھی ویکھیا ہے، اے مٹیاں پانیاں سوکھیاں نہیں، ماواں دے قبراں تے جلے بندہ مٹی پاندا کلیجے چری جاندے نے، ماواں دے قبراں تے جلے بندہ مٹی پاندا ہے اوے زندگی چ اندھیرے ہو جاندے نے۔ اوے میں تے ہمیشہ یاد ہو ویکھیا کوئی نہیں موسیٰ نبی ماں نو جلے مٹی قبر تے پاتے پیر چک کے قبر تو جلے باہر رکھیا تے اللہ نے آواز دی میرے موسیٰ جی ربا، فرمایا ہن سنبھل سنبھل کے پیر رکھیا کری، ربا کی ہو گیا؟ رب نے فرمایا پہلے چل سے تیری بڈھی ماں تیرے واسطے دعاواں کر دی سی، ہن دعاواں کرنے والی ماں قبری ٹر گئی۔ سوکھیاں گلاں نہیں، بڑیاں اوکھیاں منزلاں نے، پوچھو نہ کرو جڑے ماواں نو ہتھی دفنائی بیٹھے نے۔ اج بھی کدے کوئی دکھ آندا ہے تے ماں دی او زبان یاد آندی ہے، ماں دیاں گفتگوواں یاد آندیاں نے۔ چل چلیے مدینے تینوں محبوب دی اماں دے حال سنائی جاواں۔ سبحان اللہ، ایک بار اونچی آکھو سبحان اللہ، اچھا کیا کو سبحان اللہ۔ میرے محبوب امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، آ مینو میری ماں پیاری، آ تینو تیری ماں پیاری، زمیندار ہے کوئی غریب ہے ہر ایک نو اپنا ماں پیو پیارا ہے۔ آ چلیے نبی دی دربار دے اندر، اللہ دے نبی نو اپنی ماں نال کنا پیار، اللہ دے نبی نے اس ماں نال پیار کر کے امت نو کنا درس دیتا ہے۔ اللہ دے محبوب کملی والے نے اس ماں دے ادب کر کے
اس ماں دیاں لوریاں سن کے اس ماں دے سامنے نگاہ تلے کر کے اس ماں دے سامنے ادب نال کھلو کے اس ماں دے سامنے ادب نال بہ کے اج میں تینوں دسدا جاواں کتاباں دے اندر میرے نبی دیاں 3 ماواں دا ذکر آندا ہے۔ ایک ماں میرے نبی دی ہوئے جن نے میرے نبی نو جمیا ہے، دنیا دے اندر آمن دا سبب بنی ہے، اس ماں دا نام حضرت آمنہ ہے۔ اس ماں نے میرے نبی اس دے کول 6 سال دا عرصہ رہ گئے، بلکہ شارٹ کردا جاواں 1 مہینہ پہلے پھر میرا نبی چلا گیا میرے نبی دی دوجی ماں جس نو حضرت حلیمہ سعدیہ آکھیا جاندا ہے، ان دے کول 4.5 سال دا عرصہ میرا نبی گھر دے اندر پرورش پاندا رہیا، ان دی چھاتی نالوں دودھ پیندا رہیا، ان دے گھر کھیڑدا رہیا۔ حلیمہ لوریاں دیندی رہی، حلیمہ نو بڑا پیار میرے محمد دے نال، اے دوجی ماں ہو گئی۔ ہن تیجی ماں دے کول چلیے، جدوں میرا نبی کملی والے دی ایک ماں حضرت آمنہ، دوجی ماں میرے محبوب کملی والے دی حلیمہ، ایک ماں نے جمیا، دوجی ماں نے دودھ پلایا۔ اور میرے نبی دی تیجی ماں دے کول چڑھیے، جڑی ماں بھی ہے میرے نبی دی چاچی بھی ہے۔ سرکار دی عمر مبارک جدو 8 سال ہو گئی، سرکار دا دادا فوت ہو گیا ہے، میرے محبوب کملی والے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی اماں جس کا نام فاطمہ بنت اسد ہے، ان دے کول سپرد ہو گئے۔ اس فاطمہ نے میرے محبوب کملی والے دی خدمت کرنا شروع کر دیتی، اے میرے نبی پاک نو پالنا شروع کر دیتا۔ پال دے اس وقت بھی آ جاندا، گھر دے اندر سارے بچے کٹھے ہو جاندے، اماں روٹی رکھ دیندی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے سامنے روٹی ہوندی، ادوں تک میرے نبی دی اماں فاطمہ بنت اسد ادوں تک سرکار نو اس ادوں تک اپنے بچیاں نو روٹی کھاون نہیں دیندی، جدوں تک میرا مصطفیٰ دسترخوان تے نہ آ جاندا، جدوں تک میرا محمد نہ بیٹھ جاندا، اوے اپنے ہتھاں نال لقمے توڑ دیے محمد پتر دے اس طرح منہ دے اندر پاندی جاندی۔ وقت گزردا رہیا وقت گزردا رہیا، میرے کملی والے دی عمر مبارک جدوں ہو گئی ہے، اس طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس ماں نے سرکار دی 50 سال خدمت کیتی ہے۔ سرکار دی عمر مبارک 60 سال دے جدوں لگ بھگ ہو گئی ہے، میرا نبی مسجد دے اندر بیٹھا ہے، ایک صحابی دوڑدا رہیا، عرض کیتی یا رسول اللہ آؤ ماں دی گل سنادا جاواں، آؤ ماں دا پیار سنادا جاواں، آؤ ماں دے تعلق سنادا جاواں۔ میرے نبی نو اے جمن والی ماں کوئی نہیں، اے دودھ پلاون والی ماں کوئی نہیں، اے تے چاچی ہے، لیکن خدمت میرے محمد دی کیتی ہے، آمنہ نے تمہیں یتیم دی خدمت کیتی ہے۔ صحابی دوڑ ہویا گیا، عرض کیتی یا رسول اللہ او فاطمہ بنت اسد جڑی تینوں کھیڈاندی سی، او فاطمہ بنت اسد جڑی تینوں نہلاندی سی، او فاطمہ بنت اسد جڑے تیرے کپڑے بدلدی سی، او فاطمہ بنت اسد جنہیں 50 سال تیری خدمت کیتی ہے، وہ اللہ نو پیاری ہو گئی ہے۔ رب کعبہ دی قسمیں علماء فرماندے نے کتاباں دے حوالے نال پیا گل کرنا وا، علماء فرماندے نے میرا نبی کھڑا آیا، سرکار نے کالی کمبل اکھاں تے لائی ہے، ہاتھ وچ میرے نبی نے آسا پھڑیا، بلال پیچھے ہو گیا، چلدا چلدا میرے محبوب کملی والے او علی سائیں دا گھر آ گیا، جتے میرے نبی دی ماں حضرت فاطمہ بنت اسد آپ 4 پائی ہوتے اللہ نو پیاریاں ہو گئی نے، آئی 4 پائی دے پاوے دے نال آؤ میرے محمد دی گل سنو، آؤ کملی والے دی گل سنو، اوے آؤ ماما دا پیار سنو، ماما دے نال تعلق سنو۔ میرا کملی والا چلدا چلدا جلے گھر آیا تے ماں دی 4 پائی دے پاوے نو پکڑ کے سرکار دی اکھاں ڈلدیاں پیاں نے، میرا نبی روندا پیا ہے، روندا روندا میرا نبی جملے پیا بولدا ہے، امان جدوں مینوں کوئی گل نہیں لاون والا سی، تو 50 سال میری خدمت کیتی ہے، تیرے دم دے نال میریاں بہاراں، اوے ماں تے بچپن تے چھڈ گئی، حلیمہ بھی چھڈ گئی، اکو تو تے ماں سے مینوں کنڈے لگ دے، کافر مینوں پتھر مار دے، تو سینے لا کے دعاواں دے،
काफर मैनू पत्थर मार दे तू दुआवां देंदी सी, काफर मैनू धक्के देंदे तू मैनू तसल्लियां देंदी सी, अपने बच्चों नू पिछे खवांदी सी, मैनू पहले रोटियां देंदी सी। अम्मा मेरी तू बड़ी खिदमत कीती है, मैनू तेरे नाल बड़ा प्यार ते मुहब्बत सी, अगे मेरे कोल कोई पुछदा ते मां किथे, मैं तेरे गोडे नाल आके बह के दुखड़े कर जांदा सा। अम्मा हुण किंदे कोल बह के मैं दुखड़े करया करांगा, मावां दे जनाजे जिले पए होवन वेख्या करो। मां एक ऐसी हस्ती है, मां एक ऐसा प्यार वाला धन है, मां एक ऐसी मुहब्बत वाला धन है। कायनात फिर ले तेनू जग दे प्यार ते मुहब्बत मिलणगियां, नहीं मिलेगी ते मां दी मुहब्बत नहीं मिलेगी। जनाजा जिले पर उठावन लगे, जिले कफनावन दफनावन लगे, और सुनो मावा नाल प्यार सुनो। मेरे नबी ने अपनी कमीज मुबारक उतारी है, उतार के जड़ियां माइयां मेरे नबी दी अम्मा नू गुसल पईयां देंदियां सन, सरकार ने कमीज मुबारक उतारी है, उतार के उन्हां माइयां नू दे दिता है। इनू जिले कफन देवन लगो, मेरी मां नू मैं मुहम्मद दी कमीज पवा दिया जे, ए शान वाला लिबास पवा दिया जे। लिबास पड़ीज गया, इस तरह जिले पा लिया लिबास, मेरे ना महबूब कमले वाले दी मांग फातिमा बिनते असद दा जिले जनाजा चलिया है, सरकार ने मोढे उत्ते मां दा पावा चकिया है। बड़ियां औखियां गाटियां ने, बड़ियां औखियां मंजिलां ने, बड़े औखे मकाम ने, जिले मां दा पावा चकिया है। आई चलते जा रहे ने, सरकार दी अखां पईयां डुलदियां ने, जनाजा पढ़ा लिया है। जिले कबर मुबारक दे कोल जाके चार पाई नू रखिया ने, सारे सहाबा नू मेरे नबी ने फरमाया सहाबा तुसी पिछा हो जाओ, अज मैं अपनी मां दी आप कबर खुटांगा, अज परे हो जाओ, अज मैं अपनी मां नू आप तले उतारांगा। सहाबा फरमांदे ने मेरा नबी एक टप्पा कहीं ना मारदा है, मिट्टी उठदी है मेरे नबी दे कपड़ियां ते, बिलाल साफ करन लगदा है। सरकार ने फरमाया ना बिलाल ना, ना बिलाल ना, मां मेरी है, मैं कायनात वालियां नू दसना चाहना कि मावां दे प्यार किवें आउंदे ने ते मावां दे जावन कोलों बाद किवें बंदे रुल जांदे ने। इस वास्ते मां नाल प्यार कर मैं आखदा रह जाना कि एडियां गूड़ियां जगते छावां लभदियां नहीं, मर जावन एक बार ते मावां लभदियां नहीं, मर जावन एक बार ते मावां लभदियां नहीं। पुत्र भावे कदे मां नू अजमा के वेखी, कदे मां दे कोल 2 मिनट बह जाया कर। मैं ते आखर अज सोशल मीडिया का दौर है, मोबाइलों वास्ते साडे कोल टाइम है, फेसबुक वास्ते साडे कोल टाइम है, व्हाट्सएप वास्ते साडे कोल टाइम है, यूट्यूब वास्ते साडे कोल टाइम है, नहीं है ते बुढ़ी मां वास्ते कोई नहीं, नहीं है ते कमरे के अंदर पै के जेड़े पुत्र दियां रावां पईयां तकदी है उनके वास्ते टाइम कोई नहीं। ओए अगर मां मर गई है ते कदे कदे मां दियां ढेरियां नू वेख्या कर, अगर मां मर गई है कदे ढेरियां ते खड़ो के मां नाल गल्लां करे आया कर, अगर मां मर गई है ढेरियां ते खड़ो के उन्हां वास्ते दुआ मंगी आया कर। इन्हां दे बड़े एहसान ने, इन्हां दियां बड़ियां प्यार ने साडे उत्ते। पुत्र भावें लख जहान चो मंदे ने, पर मां आखना सारे जग तो चंगे ने, और किसे तो इंज सलामा लभदियां नहीं, मर जावन